بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 5 رجب المرجب 17 جنوری 5 ماغ دی تاریخ دی بہدا میں ممتاز طارق تساں دے پہ وکھری گال امید کرنا میرے سارے سجن خیر صلی اللہ دے نال ہو سو۔ یار آج سورج شریف ظاہر تھی ہے اساڑا پالا لائے سی، اللہ پاک دی ذات دا لکھ لکھ شکر، الحمدللہ ثم الحمدللہ۔ گال ہے کہ میں ویڈیوز دے وچ کہیں والے ذکر کرے نا قبرستان ونجن دا، کوئی دعا منگن دا ذکر ہوندے، کوئی اللہ دے کہیں ولی دی گال آویندی ہے۔ بہت سارے دوست ایسے ہیں جڑے تبصرہ کرن واسطے کمنٹیں دے وچ پہنچ ویندن۔ یار دین دے معاملے دے وچ وسیع النظری اور وسیع القلبی دا مظاہرہ کیتا کرو۔ تھی سکدے اساں جڑی گال تے تبصرہ پہ کرن وہ ٹھیک نہ ہوئے، بھلا غلط گال دے اوتے ڈٹ ونجن تے اگوں ساکو پوچھ پچھین تھیندی کھڑی ہوئے چنگی گال کہنے۔ ایویں تہاڈے نال بٹ کچاری کرن گزارش کراں کہ سارا دین مبین جڑا اسلام ہے نا، ایندے وچ بہوں کم ایسے ہیں نہ جنہیں کو انسانی عقل منیندی ہے نہ جنہیں کو گودا سائنس منیندی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام کو روح اللہ آکھیا نا، کیا معجزہ انہاں دا؟ موئے ہوئے بندے کو آدھے اٹھی پائے اٹھی بندہ نیوے منندے۔ حضرت موسیٰ علیہ السلام ان کو کلیم اللہ آدھے ہیں نیوے منندے، وہ تور دے پہاڑ دے اوتے ونج کریں اللہ تبارک و تعالیٰ نال ملاقات ہی کرندے ہیں، گالیاں پوچھ دے بھی ہیں، گالیاں دسیں دے بھی ہیں، اور احکامات بھی منواتے اور احکامات بھی گھندے ہیں انہیں کنا۔ نیوے منندے کیا سائنس یا اسلامی عقل منندے کہ لتھا ہویا سج واپس آ سکدے۔ آقا صلی اللہ علیہ وسلم نے 3 ایسے احادیث ملدن جنہیں دے وچ سورج دا پلٹایا ونجن 3 جہیں تے 3 شخصیات واسطے ذکر مل رہے۔ ایک حضرت یوشع بن نون، دوجے آپ صلی اللہ علیہ وسلم خود، تیجے حضرت علی کرم اللہ وجہ سائیں۔ یہ وہ 3 شخصیات ہیں جنہیں دے واسطے لتھا ہویا سورج واپس بلایا گئے۔ نیوے مننے کیا بندے آن کریں اعتراض کرنے ہیں، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اذان غلط دن سی، اذان کوئی بیا دے وے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کو آخیا سویرے علی اذان نہ دے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اذان نہیں دیتی، دی نہیں تھیا۔ ہن انسان دا عقل یا سائنس اکثر کے نظام قدرت ہی روک سکدے این گال دے اوتے رکے نیوے منے تو میں کو دسو کیا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے اگوں کافریں مٹھ دے وچ پتھریاں پا کر نہیں پوچھا کسی دسو یہ کیا ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے نہیں آکھیا کہ میں دساں یا مٹھ والی چیز دسے۔ کیا کنکریں کلمہ طیبہ دا ورد کہنے کیتا؟ نیوے منن دے۔ آپ صلی اللہ علیہ وسلم کو آزماون واسطے کھجور یا سڑیاں ہویاں گٹھلیاں دتیاں گن کہ انہیں کو کاشت کرو، اگر جائیں اساں اسلام گھنو سوں۔ کیا وہ کھجاں کہنا جائیں ہن انہیں کھجیں پینٹی چاہتی ہے؟ نیوے منن دے۔ ہن تساں آکھو یہ تھے انبیاء دی گال، انبیاء معصوم ہوندن، جلیل القدر ہوندن، وہ کر سکدن جیڑی گال آکھو تھی سکدی ہے۔ تھوڑا جہاں ہن باہر نکل دوں۔ صحیح مسلم دی حدیث ہے جن راوی ہیں حضرت اسیر بن جابر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم محفل دے وچ بیٹھن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کو مخاطب کر کے فرمیندن کہ عمر یمن دے وچوں ایک جماعت ہوسی، اون دے وچ ایک اویس بن عامر ہوسا، اون کو تھی برس دی بیماری، اون دے جسم دے اوتے داغ ہن لیکن سارے داغ مٹ گئے، ایک دینار دے سکے دے برابر انہیں دے جسم دے اوتے داغ برقرار ہے حالی بھی۔ اون دی ایک بڈھڑی اما ہے جندی او بے پناہ خدمت کرن ہے، او ٹکر ونجی تے اپنی بخشش دی دعا کرواویں ہوں کنا۔ آدھے کون پہن؟ حضور اکرم صلی اللہ علیہ وسلم۔ آدھے کہیں کو پہن؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کو بخشش دی دعا کرواویں اویس بن عامر کنا۔ اویس بن عامر او شخص جنہیں کو تساں حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ دے نام نال جان دو۔ انبیاء دے بعد بھی ایسی شخصیات ہیں پیاں جنہیں دے مقام و مرتبے دا ذکر خود انبیاء دے منہ سنن کو مل گئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جل مصر کو فتح کر گئے، حضرت عمرو بن علاس رضی اللہ تعالیٰ عنہ آپ کنے این شکایت کی تھی نے کسی مصر دی خوشحالی جڑی ہے برباد تھی گئی ہے، دریائے نیل ہر سال سک پوندا ہے، کیا کروں، خشک سالی ہے، بدحالی ہے۔
آپ رضی اللہ تعالیٰ عنہ نے خط لکھے، خط دے اتنے لکھے نے کہ اے دریائے نیل اگر وہاں دی اللہ دے حکم دے نال تو چلدا رہے، اگر اپنی مرضی نال یا کہیں بے دی مرضی نال چل دی تو تیری مرضی ہے۔ حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ روکا چاہ کریں جلے ویلے دریائے نیل سٹے دسیں دن کہ 16 ہاتھ پانی دریائے نیل دے وچ ہوں ویلے جاری تھی گئے، اور مصر دی بدحالی چند ڈیاں دے بعد خوشحالی اور سر سبزی دے وچ تبدیل تھی گئی ہے۔ نیوے من نہیں گال کوئی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ دے وچ کھڑن تھے، زمین کمبن پہ گئی ہے جن کو تساں زلزلہ آدھو۔ آپ رضی اللہ تعالیٰ عنہ کافی جوشیلے آدمی ہیں، زمین جو کمبی ہے آپ نے غصے کنے اسا مارے اپنا لکڑ ماری ہے زمین دے ہوتا ہے کہ اے زمین کمبدی کیوں ہوئی، کیا تیرے ہوتے عمر انصاف کہنے پہ کرنا؟ آدم زمین کمبن بند کر دیتا ہے، اور مدینہ منورہ دے وچ زلزلہ نہ آیا، زمین نے کمبن زلزلے نے آون چھوڑ دیتا ہے۔ کہیں دے آنکھیں دوتے ہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے آنکھیں دوتا ہے۔ اچھا ولا تساں اتھاں سو انبیاء ہن، اے اصحاب کرام ہن، اے بھی جلیل القدر ہن۔ ہن میں تو اپنے علاقے دے دو بزرگیں دا اللہ دے نیک بندے دا حوالہ دینا پیا، اور ان کی تصدیق و تائید کہیں کرنی ہوئے میں چیلنج کر کے آ پیا، آؤ میں تو انہیں دی آل اولاد دے نال ملوا کر یہ گال دی تصدیق کروا سکتا۔ دو بھرائن یار محمد تے طیب کٹھے بیٹھن تھے، ایویں گالیں باتیں چل دیاں پین۔ طیب آدھا پہ سنا تیری آل اولاد چوکھی ودسی، وہ پہ آدھے میرے اتنی حسن جی میں قبیلیاں تو مکوڑے ہونا، یعنی تعداد دے وچ بہت زیادہ حسن۔ طیب کنے پوچھا سی تیرے، انہوں کہ میرے یارا 2 یا 3 جھگے رہے ویسے نہیں، انہوں کنے زیادہ نہ تھی سن۔ آؤ میں کنے میں تو انہیں دی آل اولاد نال ملوے نا۔ یار محمد دی جڑی آل اولاد ہے ان دے وچ بے پناہ اضافت ہے، انہیں دے نام دے ہوتے ہیں ہی ویلے ڈیرہ غازی خان اور راجن پور دے بارڈر دے ہوتے ایک بستی ہے جن دا نام بستی یارے والی ہے۔ یار محمد وہ جڑا بزرگاں ہوں دے نام دے ہوتے ہیں، انہیں بستی دا نام یارے والی رکھے۔ یارے والی ہی ویلے کثیر تعداد آبادی ہے، وہ ساری یار محمد دی اولاد ہے۔ طیب سلطان دے اوے 2 جھگے رہ گن، یا بمشکل 3 ودھن پوندے ہن، ایک اڈو مار پوندا ہا ولا اوے 2 ان بچدے ہن، وت بیا مار پوندا ولا اوے 2 ان بچدے ہن، اضافہ نہیں تھی سگیا۔ یہ گال تساں آپ آ کر ہی دیکھ سکدو۔ بے ایک بزرگن ہی وستی یارے والی دے نال راجن پور اور جامپور دے بارڈر دے ہوتا ہے، انہیں دے متعلق انہیں دے مزار دے ہوتے ونج کریں میں ایک ویڈیو بنائی آئی جڑی ہی ویلے یوٹیوب دے ہوتے کھڑی ہے۔ انہیں دے نام ہے سید احمد شاہ بخاری، جنہیں کو ڈاڈا احمد شاہ یاد ہیں ساڈے علاقے دے وچ۔ انہیں دے جڑے ویلے تھے وصال، انہیں دی تدفین شاہ جمال دے علاقے دے نال کیتی گئی ہے۔ 8.5 سال گزر گئے، 8.5 سال نے بعد دریا چاون پہ گئے ہوں علاقے کو۔ وہ بزرگ خواب دے وچ آ کے ایک بندے کو دسینا رہ گئے کہ میں کو اتھوں کڈھو، میں کو دریا چاہندے۔ دوجے دفعہ آکھیس، تریجے دفعہ آکھیس، بلا ہوں بندے سوال چکیتے، سوال خواب دے وچ کسی تو کڈھوں جو صحیح بلا دفناؤں کی تھا۔ وہ بزرگ کہ میں کو ڈاچی دے اوتے کچاوے دے وچ رکھا ہے چاہ، ڈاچی جیتھا ون کے بائے تھی میں کو اتھیں دفنا دیوائے، اور انہیں یہ بھی حکم دیتے کہ 3 جہاڑے میری میت دا جڑا ہے دیدار لوگوں کو کرن دیوائے۔ سویرے اٹھی کے ان لوگوں دے نال خواب دا ذکر کیتے، بزرگ دی گال منے نے ہوئے انہیں جسد خاکی کو زمین دے وچوں کٹ کیتا گئے۔ ماشاءاللہ اتنی تر و تازہ چہرہ اور جسم صحیح و سالم کہ لگدا نیندر پہنتا ہے۔ انہیں دے حکم دے مطابق ڈاچی دے اوتے کچاوا رکھیا گئے، کچاوے دے وچ انہیں دی میت رکھی گئی ہے، ڈاچی کو چھوڑ دیتا گئے۔ ڈاچی ٹردی ہون جری جاہ دے اوتے ڈاڈے دی مزار ہے، ہی جاہ دے اوتے ان بیٹھی ہے، ان کو اتھیں دفن کر دیتا گئے۔ لیکن انہیں دے دوجے حکم دے مطابق 3 دیوار دیدار عام دے واسطے انہیں کو رکھیا گئے۔ ساڈے جامپور دی ہے نا ایک معروف ہستی سردار احمد خان پتافی، او اولیاء کو نہ مننے ہن،
तज़हीक करेंदे हैं। जेड़े वेले कहीं वली अल्लाह का जिक्र थी विया ओहदा ये सारा कूड़ है। वो जिमीदार आदमी हा, उनकी अपनी बग्घी होंदी, उन्हें उत्ते सफ़र करंदा हा। अपनी बग्घी दे उत्ते सवार थी करी डेरा गाजी खां वेंदा पिया। जेड़े वेले हूँ बार्डर दे उत्ते पहुंच, मैं तो जगह दसेंदा बैठा। इंडस हाईवे डेरे कनू जेड़ा रोड राजनपुर आंदा है, इंदे उत्ते ज़िला डेरा गाजी खां जितां मुकदे, ज़िला राजनपुर जितां शुरू थींदे, ई जहा दे उत्ते एक इलाका है ज़िला टैक्स। ज़िला टैक्स दे उत्ते सैयद अहमद शाह बुखारी दी दरबार है। उमले रोड कच्चा हा, रोड छोटा हा, बग्घी दे उत्ते सफ़र करेंदे हुए अहमद खां पिताफी जेड़े वेले उत्थे पहुंचन, लोगों का हजूम हा, बहुत वड्डा हजूम हा। सरदार अहमद खां पिताफी ने रश को देख कर अपने कोचवान को आखे कि वहाँ पुछा देखा क्या मसला है था। कोचवान गए, उबला वाला है, उन दसे सी एक अल्लाह का नेक बुजुर्ग हा, 8.5 साल पहले फौत थिया हा। उनको दफनाया ने पार दरिया दे, दरिया पै गए चावण। हुण बुजुर्ग उथों काढन, हुण उनको इत्थे दफनावणे ने। उनका हुक्म आ कि 3 जाड़े मैं ज़ियारत आम दे वास्ते रखा है, लोग से उनका दीदार करने पान। अहमद खां पिताफी तो इन चीज़ों को मनेंदा ना, तस्लीम न करेंदा हा। गुस्से च आ गए। 8.5 साल का बंदा मुआ होया, देखण जा हो सी। कोचवान पे आदे सी मैं आप देख आया, फुल जो लाथन होंदे उते उही तरोताज़ा ने, कफन ही मैला कहने, और बंदे चेहरे दे उतो पसीना खुश खड़े करन, उगदे खड़न। अहमद खां पिताफी मजबूरन लह के खुद देखण वास्ते, तस्दीक करन वास्ते गए पिया। उथा वञ के जले ॾिठे सी वो बाक़ी सारा सच आ। ना अल्लाह दे वली दे जिस्म को कशा है, ना उनका कफन मैला थिया पिया, तरोताज़ा सही सालिम जिस्म देख कर सैकड़ा लोगों की मौजूदगी दे विच सरदार अहमद खां पिताफी ने अल्लाह को माफ़ी मंगी है। उहाँ के अल्लाह पाक में भुलिया वधा में तेरे जरे नेक और बरगुज़ीदा आदमी वाकई उन्हें ज़मीन ही कुछ नहीं आती। उदे उते मिसरा सादे कंदे कि ज़मीन मैली नहीं होती, ज़मन मैला नहीं होता, मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के ग़ुलामों का कफन मैला नहीं होता। ॿिया बहुत सारिया ऐसा ॻाल्हियूं जिन्हें दी मैं खुद तहकीक कर चुका, उन्हें जहाँ तस्दीक जिंदा और सलामत मौजूद हैं। इंजा ॻाल्हियूं जिन्हें तुसां तस्लीम ही ना करो, तुसां मनो ही ना। लेकिन मेरा ख्याल है अज दी वीडियो इहो तला काफ़ी आई। कोई गाल हो तो मिजाज के खिलाफ बर्दाश्त कर वञाए। वीडियो पसंद आई को लाइक च करो, चैनल वखरी गाल को सब्सक्राइब च करो। अपना ढेर सारा ख्याल रखाए, मैं को दुई याद रखाए। जींदे उसों वाला कल भी एक वखरी गाल नाल मिलसूं। फिलहाल मैं को इजाज़त दो। अल्लाह हाफ़िज़।